منصور تاویل نمی خواهد گدا گم می کند خود را چو دولت می کند پیدا مجذوب کے آکھیا خیال تو اللہ تعالیٰ اسا مطلع کر چھوڑیا کہ علامہ اقبال کیا سوچ رہا ہے اس دا جواب دے اے میں ایک مجذوب دی گل کر رہا ہوں جڑا کیڑا ہے کوئی علامہ بھی نہیں بس تجلی ذات پہ گئی کسی لمحے وے اسنی بارش تیراں تے وس ونی ہے تے بندیاں تے نہیں وسنا او بندیاں وچ وسنے والا بندیاں اوتے نہیں وسنا میں کہے آکھیا کہ بندیاں نے دلاں وچ وسنے والا بندیاں اوتے نہیں وسنا تے بارش اگر تیراں تے وس سکنی ہے باغاں تے تے نہیں وسنی نا روزیاں تے مسیتاں تے بھی وسنی تے ٹیراں تے بھی وسنی ہے تے کجے اے جے کسی آجز تے وس ونجے تے اسا کو ڈک سکنا بس اس مجذوب تے وس گیا تے اسا اطلاع دے چھوڑی کہ اے چوٹی نہ پڑے آئی تے اے سوچ سکنے تے علامہ اقبال پتا نہیں کہ علی بخش کھلوتا ہے وہ سوچنا پہ ہے علامہ نہیں پتا لیکن اس مجذوب پھٹے پرانے کپڑے والے پتا ہے کہ یہ سوچ رہے سمجھ آئی تے علامہ اقبال ساری عمر تعلیم جڑی ہے وہ اکدا نہیں حل کر سکی ایک درویش نے حل کیا ایک فقیر حق مس نے حل کیا ایک منٹ اس فقیر جسا علم بھی کوئی نہیں ظاہری پڑھیا بھی نہیں پیڑے حالات کوئی شکل صورت بھی نہیں گندا مندا آدمی آیا تو اس مسئلہ ہاتھ چھڑے تے اللہ اسا دسیا نا کہ اقبال کے پہ سوچنا ہے میں اگے تساں دسیا کتنے بندے بیٹھے ہو تساں کے پتہ ہے کوئی بندہ دس سکنا ہے کہ بندہ کے سوچ رہا ہے اساں کس دسیا اللہ دسیا تے اللہ اس لاہور نے گلیاں چ پھرنے والے مجذوبا دس سکنا ہے تے کملی والیاں نہیں دسنا میں کہ آکھیا کہ لاہور دیاں گلیاں وچ ایک عام جیا پھرنے والا مجذوب علامہ اقبال دے خیالات دی ترجمانی کر رہا ہے اور ایک توانا اور خوبصورت شعر جواب پیش کیتا تے تو انہاں دے متعلق سوچ جس جنہاں تینوں سوچ دتی ہے کملی والے دے متعلق سوچ کملی والے نال تعلق رکھنے والے نال سوچ اہل ذکر اور اہل فکرہ سوچ کہ انہاں بھی اللہ کچھ دسنا ہی ہو سکتا اور تو آکھے جے ماں تے دس تا میں منسا تو اپنے کوئی عمل بھی ہو جے کرنا تو اس لینا تے چڑھنا تو اس منزل رسے دا ٹور تے تو دا بھی دسی پیا سمجھ آئی تو اس رستے دار آ تو بھی دسیں جو کار وچ لوگاں نے جمع کیتا ہے پیا تو اپنے کار بہ کے دسیں نہ دسیں تے تو آکھیں گل کری یک لہجہ چراز آرزوہا پف کن قطے نظر از جمال ہر یوسف کن زی شہد یک انگشت بکامے تو کشم از لذت اگر مست نہ گردی تف کن